کی حکومت بھی ملے گی، پر بیمارا بالخیمیاں چو بولے آؤ میرا وجدان میرا ایمان کہندے فطرت نے مسکرا کے کیا ہوئے گا حسین تو نے جو ذرا آج صبری دکھایا، ارے کوثر بھی ملے گا تجھے جنت بھی ملے گی۔ امام نے فرمایا سن لیتا ہی میرے گھر والیاں دا جواب ہے، میرے بچیاں دا جواب ہے علی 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 کا گھر بھی کیا گھر ہے جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے۔ یارو 3 دن دے تیری ہائے پیاسے ہویاں سب دیاں خشک زبانہ، پھر بھی ود ود جانا دتیاں ان غازیاں شیر جوانہ، تے بیت یزید قبول نہیں کیتی تک آل نبی دیاں شانہ، آزم سبر حسین دا ڈٹھا وچ کربل دے میدان۔ امام نے فرمایا سنیا ہی میرے گھر والیاں دا جواب، علی دے خاندان دا ایک ایک فرد جان دے سکتا ہے لیکن رسول اللہ دے دین دی چٹی چادر تے داغ نہیں لگن دے گا۔ امام علی مقام امام حسین نے فرمایا سنو میرا جواب، میں اس کم واسطے نہیں آیا، میں دین دی تبلیغ واسطے آیا ہے، تسی مجبور کر دے ہو ٹھیک ہے، نہیں میں واپس چلا جانا ہے، اگر تہاڈی مرضی نہیں مینوں امام نہیں رکھنا چاہتے، میری بات نہیں سننا چاہتے، میں اپنے وطن لوٹ جانا ہے۔ انہاں کہا جی نہیں، دو ہی گلاں نے، یا تے انج کرو بھئی یزید دے ہتھے بیعت کرو، تائید کرو، اقرار کرو، نہیں تے پھر جنگ کرو۔ حسین نے فرمایا میں جنگ والا بھی نہیں، میں امن والا ہوں، فساد والا نہیں، قتل و غارت والا نہیں، میں خون بہان والا نہیں، میرا یہ مشن ہی نہیں۔ میں اگر جنگ کرنی ہوندی تو کم از کم 2-4 میرے بھی جاننے والے سن، میرے نال مکے مدینوں نال ٹر دے، میں تے فقط برادری دے چند ساتھی لے کے آیا ہاں، میں جنگ دے ارادے نال نہیں آیا، میں تے تبلیغ دے ارادے نال آیا ہاں، مینوں جنگ تے مجبور نہ کرو، میرے کول ساز و سامان اوزار سسٹم سارا موجود نہیں، میں اس ارادے نال نہیں آیا۔ انہاں کہا حسین تیری مرضی ہے، فرمایا جڑی گل بیعت دی تے کہہ دیتی ہے ہو نہیں سکتی، بات رہی جنگ دی، میں اس ارادے تے نیت نال نہیں آیا، لیکن اگر تسی مینوں مجبوری کر دیو تے پھر میں ڈرن والا بھی نہیں، کیونکہ میریاں رگاں وچ علی شیر خدا دا خون ہے۔ امام علی مقام امام حسین نے فرمایا میں فاطمہ دا دودھ پیتا ہے، میں رسول دا دوترا ماں، حسن دا بھرا ماں، میں جنگ کو ڈرن والا نہیں، رات ہو چلی ہے گزار لین دیو، دن چڑھے گا میدان وچ تسی بھی آ جاوے ہو میں بھی آ جاواں گا، بظاہر کوئی مقابلہ نہیں، میرے کول تے 72-73 ٹوٹل بندے نے، تواڈے کول 22,000 دا لشکر ہے، اے جنگ انجتے نہیں ہوندی نا، ایک تے 2 دا بھیڑ کدے نہیں ہویا، بھیڑ ایک برابر دا ہوندا ہے، پر جے کدے تواڈی یہی مرضی ہے میں تواڈی منشا پوری کر دیاں گا، آ جانا مقابلے وچ۔ امام علی مقام امام حسین نے فرمایا خبردار میرے کول توقع نہ رکھیو کہ میرے بچے پیاسے نے، بھوکے نے، تڑپ رہے نے، میں تائید کر دیاں گا، نہیں نہیں، حسین دے گھرانے دا ایک ایک فرد چاہے وہ بچہ ہے، جوان ہے، بوڑھا ہے، مرد ہے یا عورت ہے، وہ جانتے دے سکدا وے لیکن دین نال غداری نہیں کر سکدا۔ او لوگو ویکھو میں کون ہاں، میرا بابا کون ہے، میرا نانا کون ہے، اگر میرے ابے علی دی نماز قضا ہو جائے، رب ڈوبیا ہویا سورج موڑ دے وے، میں ایک واری ہاتھ اٹھاواں اللہ اکبر، اگر مدینے وچ بارش نہ ہوئے تے لوگ میرے نانے دے چاچے جناب حضرت عباس نو لے کے میدان وچ آ
جان دعا کرن مولا رسول دے چاچے دا واسطے ہی بارش دے دے اللہ بارش چاہ دے وے او ساڈے خاندان دے صدقے نال اللہ رحمتاں نازل فرمائے میں منگا رب کیوں نہ دے وے لیکن لوگوں میں کربلا وچ پانی واسطے نہیں آیا میں تے دین واسطے آیا وہاں پانی مدینے تو بہتر کتھے پانی ہو سکتا ہے پھر مکے دا زمزم پانی میں چھوڑ کے آ گیا ماں میں کربلا وچ پانی نہیں منگاں گا میرا رب مینوں پی آزماؤندا ہے میں ہر امتحان تو بعد صبر و شکر کراں گا تے میری زبان چوں ہی نکلے گا الحمدللہ اے رب العالمین حضرت میاں صاحب عارفے کھڑی بولیا فرماندن واہ حسین تیری جرت نو سلام تو اہتمام حجت واسطے منگ بھی تاگنا ہونا اللہ کو لو چلو رب دے یا نہ دے بعد نہیں گا لئی تو منگ تو سنو ہر بندہ منگنا لیکن حسین تُد منگیا نہیں تُد صبر و شکر ادا کیتے چپ کر کے بہ گئے منگیا نہیں حضرت میاں صاحب بولیا فرماندن ہوندی قوتی اوے زور نہیں لایا پاور اللہ سننا بھی ہے لیکن صبر و شکر ہے اوے ہوندیاں قوتی اوے زور نہیں لایا تے بیٹھے من رضائیں سے چلے یارو دین دنی دے سائیں آپ فرماؤندے نے میں ڈگمگان والا نہیں میں علی دا خونا فاطمہ دا دودھ پیتا ہے رسول دا دوترا ماں میری تربیت رسول اللہ نے فرمائی ہے جڑا رنگ میرے تے چڑھیا ہے اے سر کٹ تے سکدا ہے لیکن اے رنگ نہیں اتر سکدا اے محمدی رنگ ہے یہ او رنگ ہے جدے متعلق عرفی کھڑی بولیاں فرماندے نے لوگو کچا رنگی اوے للاریاں والا تے چڑھدا لیندا رہندا پر عشق تیرے دا اے رنگ محمد تے چڑھیا کدی نہ لیندا رات ہو گئی نماز شادہ فرمائی امام اپنے مسلح تے بہ گئے سید قرآن پیا پڑھ دے سیدہ زینب دے کن وچ آواز پئی بھرا مدینے وچ بھی قرآن پڑھ دا سی مکے وچ بھی قرآن پڑھ دے ہوندے سن پر اج مدینے دا کاری عجیب لے نال قرآن پیا پڑھ دے یارو دے نامی دا گزر گیا اترات دمی دی تھئیے خیمے وچوں پاک بی بی ٹرویر دے خیمے گئیے تے جڑیاں گلاں بھین بھراہن کیتیاں ایک ذات خدا دی سیے ساری رات خدا دی بی بی گلویر دا چم دی رہیے سیدہ زینب نے ود کی بھرا دے گلے نو چمیا میری امام نے اگی ہو کے بہن دے ہتھاں نو پیار دیتا زینب گلا کیوں پئی چمنی ہے ویرا انج پیا جاب دے جس گلے نو بہن پیار پئی دیندی ہے کل دن چڑھے گا اسے گلے تے ظلم دا خنجر چل جائے گا حسین تو اسلام واسطے ماریا جائیں گا قتل ہو جائیں گا زینب ہاتھاں پیا چمنا وا میری ماں جائی
میری شہادت تو بعد تو ہی قیدی بن کے شام ول جائے گی۔ زینب میرے نال وعدہ کر، اگر ایو جئی گھڑی آ گئی زینب امتحان وڈا آئے گا، میری ماں جائی بے صبری نہیں کریں گی، نہ شکری نہیں کریں گی۔ عرض کی ویرا غم نہ کریو، اگر امتحان آ گیا تے زینب نہیں رہے گی، زینب بھی حسین بن جائے گی۔ امام علی مقام امام حسین تاریخ وچ آندا ہے، اپنے خیمے مبارک چوٹے پاک بی بی شاربانو دے خیمے وچ آئے، فرمایا شاربانو تو ایران دی شہزادی یذکر دی بیٹی نوشیروان دی پوتی ہیں، بڑیاں نازاں نال پلی ہوئی ہیں، شاربانو میں سلام پیش کرنے ایران دی شہزادی ہو کے محمل دیاں گدیاں تے سون والی مدینے دے مسافر نال مسلے تے گزارا کی تئی۔ شاربانو کربلا دی صحرا دی رہتے میرے نال صبر و شکر کر دی رہی ہیں، ہن میں راضیاں آخری گھڑیاں آ گئیاں نے، شاربانو رات ہو گئی ہے، اپنے پترانو بھی نال لے لے، چند سپاہی بھی نال دے دے نوا، مدینہ جانا چاہنی ہے ٹر جا، مکے جانا چاہنی ہے ٹر جا، ایران سفر کرنا چاہنی ہے ٹر جا۔ رو کے عرض کیتی میرے سر دیا سائیاں آخری ویلے قدمہ کل جدا نہ کر۔ میری امام نے فرمایا شاربانو تو نہیں جان دی، دن چڑھے گا تیرے سر دا لڑا نہیں ہوئے گا، جنہ بیویاں دے خامد ٹر جان دیئے انہاں بے وعدہ کی حال ہوندہ ہے۔ شاربانو پتہ نہیں میرے بعد تیرا کوئی خیال کرے گا یا نہیں کرے گا، میں راضیاں ٹر جا۔ عرض کیتی آقا میں منیاں، اگر میں ایران دی شہزادی تو اسلام دا شہزادہ، میں یذکر دی بیٹی تو علی شیر خدا دا بیٹا، میں نوشیروان دی پوتی تو رسول اللہ دا دوترا میں، اگر سیدہ زینب کربلا دی مٹی تے گزارا کر سکتی ہے، میں زینب تے نہیں بن سکتی، پر وعدہ کرنیاں زینب دے قدم نال قدم ملا کے اللہ دے قرآن نو یاد کرانگی۔ یا ایوہ الذین آمنوا استعینوا بالصبر والصلاة ان اللہ مع الصابرین۔ آقا میں صبر و شکر ادا کرانگی، فرمایا شاباش۔ رات گزر دی جا رہی ہے، امام علی مقام امام حسین اپنے 18 سالان دے پتر اکبر نو بلایا۔ اکبر جی بابا، فرمایا بیٹا گھڑی مشکل آ گئی ہے اور بڑھڑے پیو دا کم بن دے، اگر ایسا مقام آ جائے تو جوان اولاد نہ مشورہ کر لینا چاہیے، بابا حکم کرو۔ فرمایا بیٹا پانی 3 دن ہو گئے نے بندے، تیری رائے کے وے، اگر کمیں تے بیعت کر لئیے، گھر بچ جائے گا، بچے بچ جان گے، سب کچھ مل جائے گا۔ امام علی اکبر نے عرض کی تھی بابا میرے کو پوچھ دیو، میں جوان ہاں، میں سمجھنا ہے کہ مینوں نہ ساریاں چیزاں دی ضرورت ہے، جوان دیاں بہت ساریاں حسرتاں ہوندیاں نے، لیکن بابا غم نہ کریو، میں آپ دے قدم قدم ملا کے کھلواں گا، فکر نہ کریو۔ اکبر دی گردن تے کٹی جا سکتی ہے لیکن اسلام دے جھنڈے نو زمین تے نہیں ڈگن دیاں گا۔ امام علی مقام امام حسین نے فرمایا شاباش۔ نماز فجر دا وقت قریب آ گیا، شہزادے نے کربلا دے ٹبے تے کھڑے ہو کے اذان فجر پڑھی، میرے امام پاک نے جماعت کرائی، سلام پھیریا، ہاتھ اٹھا کے دعا کی تھی الہی وہ صبر مجھے دے جو کسی نے نہ ہو پایا، نانا بھی کہیں اس نے میری امت کو بچایا، اور وہ علم عطا کر تو حسین ابن علی کو، سب مجھ کو ستائیں پر میں ستاؤں نہ کسی کو۔ دن چڑھیا تے کربلا دا بازار گرم ہو گیا، امام علی مقام امام حسین رضی اللہ تعالیٰ نو جس پتر نے مشورہ کی تھا، ای بیٹا 18 سالہ دا اکبر ہے،
امام نے ویکھیا تے پتر خیمے وچ کھلوتا ہے، سید اللہ دا صبر و شکر پہ ادا کردا ہے۔ چمنستان زہرا دیاں کئی کلیاں کربلا دے میدان وچ کملیاں جا چکیاں نے، قتل ہو چکے نے۔ امام نے پتر دے چہرے وال ویکھیا، اکبر کیوں آیا میں؟ بابا شہادت دی اجازت لینا چاہنا ہے، میدان کربلا وچ جانا چاہنا ہے۔ میرے امام نے پتر دے چہرے وال ویکھیا، فرمایا بچیا اجازت تے دے دیا پر دل نہیں کردا تیرے چہرے وال ویکھنا وا، سر تو لے کے پیراں تک نانے مصطفیٰ سامنے آ جاوندا ہے۔ اللہ تعالیٰ نے تینوں کملی والے دا شبیہ بنایا ہے، اے بیٹا دل نہیں کردا میں نانے دی تصویر گوا دیاں۔ عرض کیتی بابا اگر میں نہ گیا تے کربلا دی تاریخ لکھن والا لکھے گا، بڑھا پیو میدان وچ ماریا گیا تے جوان پتر گھر بیٹھا رہیا، بابا مینوں اجازت دیو۔ امام نے فرمایا بچیا کرے گل تے جا، پر جاندی واری پھوپھی زینب کولو پوچھ لویں جنہیں 18 سال تینوں ماں بن کے پالے آوے۔ سید خیمے چ گئے، سیدہ قرآن پہ پڑھ دیا نے، سلام عرض کیتا، برادیا پترا وعلیکم السلام، کیوں آیا اکبر؟ پھوپھی اکبر سوالی بن کے آیا ہے، نہ سوال دا آیا۔ عورت سیدہ طیبہ طاہرہ دی پاک بیٹی اپنے براول ہاتھ بن لیتے، فرمایا اکبر بڑی اوکھی جی آن کے سوال کی تئی، میرے برادیا پترا میں ساری زندگی ترستی رہی ہوں پھوپھی کو کچھ منگے پر کدے منگیا نہیں ہاں۔ اکبر جو دیندی رہی ہوں اپنی مرضی نال، اج منگیا بھی آتے بڑی اوکھی منزل تے آن کے۔ اکبر اج زینب بڑی وڈی غریب ہو گیا، اج پانی نہ منگی کھجوراں نہ منگی، پھوپھی میں پانی تے کھجوراں لین واسطے نہیں آیا، میں تے شہادت دی اجازت لین واسطے آیا وہاں۔ سیدہ تیرے حوصلے تو قربان۔ سیدہ نے ایک بھری، فرمایا بیٹا کون ایسی عورت ہوندی ہے جڑی اپنے بچیاں نو اجازت دے وے موت واسطے؟ پر بیٹا یہ معاملہ ایسا ہے، جا نانے مصطفیٰ آب کوثر لے کے تیرا انتظار پہ کر دینے، پر جا ذرا جاندی واری ماں شاربانوں نے بھی سلام کری۔ حضرت نائلہ دے بیٹے سن حضرت امام علی اکبر اپنے بھائی اصغر دی ماں شاربانوں کل گئے، اماں سلام ہوئے اجازت لینا چاہنے ہیں۔ فرمایا جا بچے پھوپھی زینب کو پوچھ لیتے، یہاں پوچھ لیتے ہیں۔ فرمایا جا میں کونوں نہیں روکن والی، پر حسین دا پتریں وعدہ کر کے جا کربلا پہ جانے، دشمنہ دے تیر تے تلواراں لگن گیاں، عرباں دا رواج ہے کنڈ نہ وکھاویں، وعدہ کر جو بھی تیر آئے تیرے سینے وچ لگنا چاہیے۔ جوانہ والی موت مری، میں اماں وعدہ کرنے۔ شہزادہ میدان وچ گیا کہ شیر کی آمد ہے کہ رن کانپ رہا ہے، رن ایک طرف چرہے کوہن کانپ رہا ہے، دلیری نہ لڑے، لڑدیاں لڑدیاں پیاس نے تڑفایا، آواز دے کے خیمیاں والمو کر کے کیا یا بالاتش یا بالاتش، پانی چاہی دے، پانی پانی۔ میری امام پاک نے فرمایا بیٹا آجا واپس آجا۔ جوان آیا، سواری نہیں دوڑاندہ آیا، حسین دے قریب آئے تے میرے امام نے فرمایا پترا اگر پانی ہوندہ تے تیرے خاندان دے اتنے فرد کیا ذبح ہوندے؟ بابا اگر پانی نہیں تے پھر بلایا کیوں جے؟ تاریخ وچ ہوندہ ہے۔ میرے امام نے فرمایا بیٹا پانی تے نہیں سی پر تو پانی منگے ہے، سوال کیتا ہے تے رسول اللہ دے گھرانے دی شان دے خلاف ہے کہ دروازے تے کوئی سوالی آوے تے انہوں خالی موڑ دئیے۔ بچپن وچ نانے نے زبان چسائی سی، حسین پاک نے اپنی خشک زبان اپنے پتر دے منہ وچ رکھ دیتی، فرمایا اکبر انہوں چوس لے، یقیناً نانے دی چوسی ہوئی زبان دا اثر باقی ہے۔ زبان چسا کے فرمایا جاؤ بیٹا اللہ حافظ، اللہ دے دین پیچھے قربان ہو جاؤ۔ جوان گیا، پھر بڑی دیر تک لڑدے رہے، ایک ایسا برچہ سینے وچ لگا کہ آہ نکلی اور شہزادہ زمین تے آیا، آواز دے کے کیا بابا میں نو سنبھالیو۔
یارو صدیا اکبر آؤ بابا ادو ٹریا پتری علی دا قدم قدم تے حمد نو پڑھدا مظہر لم یزلی دا تو صبر تا کر میڈا صابر بچڑا میں چھکڑیں پھل برچی دا میں لکھ اکبر قربان کرام بچ ونجے دین نبی دا سیدہ زینب بھرا دے خیمے وچا گئیاں عرض کر دیا نے ویرا اج نانے دا فرمان یاد آ رہے کملی والے آخدی ہوں دے سنا صدقہ تو رد البلا صدقہ دیو تے بلاواں ٹل دیاں نے مصیبتاں گزر جاندیاں نے فرمایا زینب قدا صدقہ کریے پانی دے 2 قطرے بھی نہیں عرض کیتی ویرا آج تیری بہن زینب بھی وڈی غریب ہے اگر مدینہ ہوندا میں بکرے دیندی مکہ ہوندا میں بکرے دیندی ایک کربلا وے میرے کل بکرے تے نہیں پر میرے 2 ننے جے بچڑے موجود نے اگر کمیں تے میں حاضر کر دیا میری امام نے کیا زینب او محمد و ابراہیم او اونو محمد پہلے بھی جناب چلے گئے نے 2 تیرے بچی اون اور محمد رہ گئے نے اللہ اکبر زینب و لڑائی دے قابل نہیں معصوم نے تیرے بڑھاپے دا سہارا نے اللہ اکبر واہ سیدہ تیرے حوصلے تو قربان عرض کیتا ویرا میں جانیاں میرے بچے لڑائی دے قابل نہیں ہیں پر میرا بھی دل کر دے قیامت والے دن شہیداں دیاں ماما وچ میرا بھی نہ ہونا چاہیے دے آقا اجازت دیو سید نے اجازت دے دیتی ماں 2 بچیاں نو تیار کر دیئے ننیاں جیاں پگڑیاں چھوٹیاں چھوٹیاں تلوارا دے کے کہن دیئے بچیو معصومو چھوٹی عمرے 9 10 یا 11 سال دی عمرے کیا لڑائی دے قابل نہیں ہیں جان دیو پر پترو بچیو بچیاں دائے جناب وطیرہ تے فطرت ہوں دیئے سٹ لگے مانو پکار دینے پر مامے پیچھے بیج دی پہیاں وعدہ کر کے جاؤ جاؤ بچیو اللہ حافظی تے نا میرا نہیں لینا تیر وجن تے آ نہیں کرنی اج ظلم شمردہ سینا سیدہ زینب دے 2 شہزادے قربان ہو گئے امام پاک نے فرمایا زینب آج تیرا بھرا آخری تنے تنا رہ گیا آ بھرا نال آخری ملاقات کر لے سیدہ زینب دوڑیاں دوڑیاں خیمے وچ گئیاں ویرا جے اجازت دے میں تے جاندی واری بھرا نو پگڑی میں آپ بنا دیا زینب جی میں تیری مرضی سیدہ خیمے وچ گئیاں پگڑی لے کے آئیاں زینب تے پرانی جی پگڑی لگ دی عرض کیتا ویرا اے پرانی ضرور ہے پر عام پگڑی نہیں آئے او پگڑی آجڑی معراج والی راتی نانا بن کے اللہ نال ملاقات واسطے گیا سی میری امام نے بہن نو کیا زینب بنا دے سیدہ نے پگڑی بنائی امام دی اکھاں چوسو ویرا سب کچھ قربان ہو گیا ہے نہیں روئے اپنی واری رو پے او دشمن کہے گا حسین ڈر گیا ہے فرمایا زینب میں موت کو ڈرن والا نہیں پر بہنے کی کراں انسانانا گزریا ہویا ویلا یاد آ گیا ہے ویرا کی یاد پہ آؤں ہے فرمایا زینب یاد پہ آؤں ہے جدو حضور مہراج نو چلے تے جبریل براق تھمایا جدو ابا حیدر خیبر چلے نبی پاک نے آپ چڑھایا آج کوئی نہیں رہ گیا واگاں پکڑن والا اے جدو وار حسین دا آیا
اندر پاک بی بی یارو منہ تے بھرکا پایا تے پکڑ رکابوں کہن لگی لے چڑھ امڑی دیا جایا میں صدق جواں اس بہنوں تو جس بھائی اپنے نو چڑھایا۔ سید سواری تے بہ گئے نیچے زمین وال ویکھیا تے 6 یا 5 سال دی سکینہ کھلوتی ہے۔ سید نے فرمایا زینب جی میرے لالا، فرمایا زینب میرے بعد میرے بچیاں دا خیال کری۔ زینب سکینہ نو روڑ نہ دیوی، میری دی دا خیال کری، میرے بعد میری سکینہ دا کوئی نہیں رہے گا۔ اے زینب خیال کری میری دی ہے۔ رو کے عرض کی تھی بابا تسی کدھر جا رہے ہو؟ میری امام نے کیا دیئے میں اللہ دے رستے وچ جان دین واسطے پیا جانا ہے۔ دیئے تو یتیم ہو جائیں گی، معصومیں جان دی نہیں۔ بابا یتیم کون ہوندہ ہے؟ فرمایا دیئے نہ پوچھ مجھ سے یہ مصیبت عظیم ہے، جس بچے کا باپ مر جائے وہ بچہ یتیم ہے۔ بابا جے تسی مڑ کے نہیں آؤ گے میں کدی کو لیٹا گی۔ بابا میں گیا اپنا لسوندی ہوندی ہاں۔ میری امام نے فرمایا شاربانو زینب بچی نو سنبھالو، انو سمجھاؤ دیئے مدینہ نہیں آ، اے مکہ نہیں آ، کربلا وے پردیسی ہو گیا۔ دیئے اگے نکاح اصغر ماں کل سوندا سی، تو میرے نال سوندی سے وڈی سے۔ اے دیئے حالات بدل گئے نی، قانون چینج ہو گیا بھی، اج تو بعد تو مان کلو سویں گی، نکاح اصغر میرے نال لیٹے گا۔ اور آج بھی میری امام دی قبر مبارک نال امام اصغر دی قبر موجود ہے، قیامت تک لیٹی ہوئے نے۔ میری امام تنے تنا میدان کربلا وچ گئے، میرے ویرو ہر پاسوں تلواراں تیر نیزے مارے گئے، پر واہ سید جمعہ دا دن نے الحمدللہ 10 محرم بھی جمعہ دا دن گزری ہے، آج بھی جمعہ دا دن نے ہر پاسیوں پر جسا تے تیران نال پروتا پر کر تیمم سونا سید تے نیت نماز کھلوتا۔ پڑھیا اللہ اکبر سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک۔ سورہ فاتحہ پڑھی، نال سورت ملائی، رکوع دی اندر گئے تے آخر تیر لگا ایک تالو تے ہو بھی ہو سی گیا سی، موتی اللہ اکبر کہہ کے تے سجدے وچ گیا سی، پر رہنے سبحان ربی العالی سبحان ربی العالی۔ شمر بولیا جلدی کرو، حسین نماز مکمل نہ کرے سر تن کلوں جدا کر دیو۔ ادھروں دشمن دوڑیا، ادھروں سیدہ سکینہ بولیاں نہ ماری شمرا اجے نماز نہیں پوری ہوئی، پر ظلم رکیا نہیں، تلوار چل گئی، گردن جدا ہو گئی۔ سیدہ زینب عرض کر دیا نے آج پتا پیا لگ دے شالا مرن نویر کسے دے تے نہ ہون نہ مانیاں بھینا، جس بھینوں دا ویر نہ کوئی لوگو اس کی دنیا تو لینا۔ تے لوکاں دیاں جد اجڑن دیاں تے ٹر جامنی او پیکے دھی علی دی ویرہ کتھے جاسی جدے نہ سورے نہ پیکے۔
امام دے سرے مبارک چو آواز آئی بین غم نہ کر دنیا ویکھے گی حسین نیزے دی نوک تے چڑھ کے بھی تیرا پہرا دیندہ جائے گا قتل حسین اصل میں مرگ یزید ہے اسلام زندہ ہوتا ہے ہر کربلا کے بعد پھر کیوں نہ کبھی واہ حسین زندہ باد شاہ حسین زندہ باد واہ حسین رب تعالیٰ بیا کہندے وَلَا تَقُولُوا لِمَن يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَٰكِن لَّا تَشْعُرُونَ شاہ حسین زندہ باد